مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی بڑا پیارا شعر محبت والا آقا خود امام ہوندے تے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی آقا خود امام ہوندے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی آقا دی آواز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی وچ کھڑی جماعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی جڑا اجے تک نہیں میری تقریر وچ بولیا ہن اونے بولنا جے سبحان اللہ ایڈا پیارا جملہ ہے آقا دا بیان سندا بلال دی اذان سندا دیکھ لو آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا جدوں میں اعلان سندا تے کی کردا ہاتھ میرے چھڑی ہوندی تے تپ مینوں چڑی ہوندی ہاتھ میرے چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی اتبا تے شہبہ دی میرے ہتھوں مات ہوندی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی